الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا واجب الاحترام سامعین حضرات، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان سرور کون و مکان ساری کائنات دے رہبر و رہنما پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے جس مقام عظیم الشان میں اس وقت تلاوت کیتا ہے، یہ مقام عظیم الشان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا 16واں پارہ
سورت دا نام سورہ مریم، سورت دی ابتدائی آیت، آواز کھولیا جائے۔ دکھ ایک ایسی چیز ہے کہ جدی وجہ تو انسان ذہنی ٹینشن دا مریض لاحق ہو جاندہ ہے، اور اس تو علاوہ طرح طرح دیاں بیماریاں اور مہلک امراض اندر بھی مبتلا ہو جاندہ ہے۔ بعض لوگ تے ایتھوں تک کہہ دیندے نے کہ یار میں بڑھیا نہیں سی ہونا، منو تے دکھا نے بڑھیا کر دیتا ہے۔ اور ابتدا دے اندر عباد ہمیشہ واسطے اپنے ذہن نشین فرمانا کہ دکھ ہے ہی انسانی زندگی دا حصہ اور جزء۔ اس دنیا دے اندر کوئی بھی ایسا فرد و بشر نہیں کہ جیڑا دکھاں دے کولو مستثنا ہوئے، کیونکہ انسان پیدا ہی دکھاں دے اندر ہویا ہے۔ اور اسی واسطے اللہ ذوالجلال والاکرام اپنے قرآن دے اندر اعلان فرما رہے نے، اللہ ذوالجلال فرماندے نے لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي كَبَدٍ، لوگو اساں نے انسان نو دکھاں دے اندر پیدا کیتا ہے، لہٰذا انسان دی زندگی دے اندر دکھ آنے لازم و ملزوم نے۔ اور یہ بات بھی حقیقت ہے کہ اس کائنات دے اندر کوئی نہ کوئی انسان کسے نہ کسے دکھ دے اندر ضرور مبتلا نظر آ رہا ہے، یعنی کوئی کاروباری بندش دی وجہ تو دکھی، کوئی کاروباری گھاٹے اور خسارے دی وجہ تو دکھی، کوئی مہنگائی اور کرونے دی وجہ تو دکھی، کوئی غربت و افلاس دی وجہ تو دکھی، کوئی لڑائی اور جھگڑے دی وجہ تو دکھی، کوئی فتنے اور فسادات دی وجہ تو دکھی، کوئی بد امنی دی وجہ تو دکھی، کوئی مختلف امراض دی وجہ تو دکھی، اور اسی طرح کوئی اولاد دے دکھاں دے اندر بھی مبتلا نظر آ رہا ہے، یعنی کتے بے اولادی دا دکھ، کتے اولاد دی وفات دا دکھ، کتے اولاد دی نافرمانی دا دکھ، کتے اولاد دے گم ہون دا دکھ۔ اور آج دے اس خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے دکھاں دے اولاد دے دکھاں دے متعلق گفتگو کرن دی کوشش کرانگا۔ میرے برادر آئیے ذرا غور فرمانا، اس دنیا دے اندر والدین و اولاد دے معاملے دے اندر جس ابتدائی دکھ دا سامنا کرنا پہندا ہے او بے اولادی والا دکھ ہے۔ اور تسی ویکھیا ہوئے گا کہ نکاح دے بعد خاوند اور بیوی صحت مند اور تندرست ہون دے باوجود اولاد جیسی عظیم نعمت کو لو محروم ہوندے نے۔ اور یاد رکھے آجے اگر والدین اولاد دے مٹھے میوے کو لو محروم ہون تے ساری زندگی اولاد دی کمی محسوس کر دے رہندے نے۔ خاوند بیوی جوانی دیاں بہاراں گزارن دے بعد بڑھاپے نو پہنچ جان، نا ہڈیاں کمزور ہو جان، سر دے بال سفید ہو جان، جسم ناتوان اور کمزور ہو جائے، اکھاں دی بینائی اندر کمزوری آ جائے، کنا دی سماعت دے اندر کمی آ جائے، پھر بھی والدین رب کولو اولاد دی آس اور امید لگا کے رکھ دینے۔ اب ویکھو نا اللہ ذوالجلال والاکرام دے ایک بڑے پیارے نبی نے حضرت جناب زکریا علیہ السلام بے اولادی دے دکھ اندر رب دے سامنے بڑھاپے دی عمر اندر اولاد دی امید لگا کے بیٹھے نے تے آندے کی نے اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے اونا دی اس بات دا تذکرہ، اونا دی دعا دا تذکرہ اپنے قرآن دے اندر فرمایا۔ پروانیوں قرآن دے ہو آئیے ذرا بڑے پیار اور بڑی محبت دے نال اللہ ذوالجلال والاکرام دے قرآن اور صاحب قرآن امام الانبیاء حبیب خدا
خدا محبوب کبریا امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دے پیارے فرامین نو اپنے ذہن نشین فرمانا۔ اللہ ذوالجلال ولی کرام دا قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ ذوالجلال فرمان دینے وَكَفَّلَهَا زَكَرِيَّا كُلَّمَا دَخَلَ عَلَيْهَا زَكَرِيَّا الْمِحْرَابَ وَجَدَ عِندَهَا رِزْقًا۔ جناب زکریا علیہ السلام سیدہ مریم صدیقہ علیہ السلام دیے کفالت اور پرورش کر رہے ہیں۔ کلما دخل علیہا زکریا المحراب، ایک دن حضرت زکریا علیہ السلام بند کمرے دے اندر داخل ہوئے۔ وجد عندہا رزقا، تے ویندگی نے سیدہ مریم صدیقہ دے سامنے بے موسمی پھل پہ ہوئے نے، تے پیغمبر زکریا علیہ السلام بے موسمی پھل وے کے ورتائے حیرت دی تصویر بن جاندے نے، تے فرماندے نے یا مریم انا لکی ہازا، اے مریم اے بے موسمی پھل کتھوں آئے نے؟ تے سیدہ مریم صدیقہ کو جواب دین دیا نے، فرمان دیا نے قالت ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ اے میرے خالو جان، اے پھل منو میرے رب نے عطا کیتے نے، کیونکہ میرا رب جنوں چاندہ ہے بغیر حساب تو رزق عطا کر دیندہ ہے۔ ہنالک دعا زکریا ربہ، اس ویلے جناب زکریا علیہ السلام رب کولوں دعا کر دینے تے آن دینے ربی حبلی من لدنک ذریتا طیبتا، اے میرے پروردگار اگر تو بند کمرے دے اندر مریم نو بے موسمی پھل عطا کر سکنا ہے، تے منوں بڑھاپے دی عمر دے اندر بیٹا بھی عطا کر سکنا ہے، اللہ منوں نیک صالح بیٹا عطا کر دے۔ انکا سمیع الدعا، بے شک تو ہی دعا نو سنن والا ہے۔ اللہ دے قرآن دا ایک دوسرا مقام فرمایا وَزَكَرِيَّا اِذْ نَادَى رَبَّهُ، اے میرے سونے محبوبہ جناب زکریا علیہ السلام نو تے یاد کرو جدو اونا اپنے رب نو آکھیا سی ربی لا تذرنی فرداً وانت خیر الوارثین۔ اے میرے پروردگار منو کلا نہ چھڑی، منو بہتر وارث یعنی نیک بیٹا عطا فرما دے۔ اور اللہ دے قرآن دا ایک تیسرا پیغام فرمایا اِذْ نَادَى رَبَّهُ نِدَاءً خَفِيًّا، پیغمبر زکریا علیہ السلام بے اولادی دے دکھ اندر آہستہ آہستہ آواز نال اپنے رب نو آندے نے ربی انی وہن العظم منی، اللہ میرے جسم دیا ہڈیاں کمزور ہو چکیاں نے، اللہ میرے جسم دیا ہڈیاں بڑھاپے دی وجہ تو کمزور ہو گئیاں نے، واشتعل الراس شیبا، اور بڑھاپے نال میرے سر دے بال بھی سفید ہو گئے نے، وَلَمْ أَكُمْ بِدُعَائِكَ رَبِّ شَقِيًّا، اللہ میں تیرے کولوں
मंग के कदी ना उम्मीद नहीं होया। व इन्नी खिफ्तुल मवालिया मिन वराई, और अल्लाह मैं लोगां कोलों डर दिया होया तेरे कोलों औलाद मंग रहा वा, किते कोई सुन के ए ना आखे लै बुढ़े वारे रब दे कोलों औलाद पिया मंगदा है। व कानत मराती आगिरा, रब्बा सोनिया मेरी घर वाली भी औलाद नो जन्म देन दे काबल नहीं रही, यानी बांझ हो चुकी है। फहाबली मिल्लदुनका, फहाबली मिल्लदुनका वलिया। ए अर्श अजीम दे मालिक जी मैनू अपने कोलों एक वारिस यानी नेक पुत्र अता कर दे। मेरे भाई ए जनाबे ज़करिया अलैहिस्सलातु वस्सलाम ने रब दे कोलों बुढ़ापे दी उम्र दे अंदर रब कोलों दुआवां कर रहे ने, औलाद तलब करन दियां दुआवां कर रहे ने। इधर जनाबे हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने 86 साल दी उम्र ते अपने रब दे सामने बे औलादी दे दुखड़े फोड़ रहे ने ते आंदे की ने, फरमांदे ने रब्बी हबली मिनस सालिहीन, अल्लाह नेक और साले बेटा अता फरमा दे। फिर अल्लाह जुल जलाल वली कराम ने बुढ़ापे दे अंदर ही इन्हां दोनों नबियां नू 3 बेटे अता कर दिते। मेरे भाई मनना पएगा बे औलाद वालिदैन दे कोल औलाद ना होए ते सारी उम्र दुखी बन जांदे ने। पुछ उन्हां बे औलादां दे कोलों जाके के जेड़े अज भी लोगां दियां औलादां नू वेख के हसरत भरी निगाह दे नाल आंदे ने, रब्बा दे दे भावें धी दे दे। और यार दूर ना जाओ, मैनू ही वेख लो 10 साल हो गए ने अजे तक औलाद दे मुंह नू तरस रहा वा और कहंदा रहना वा रब्बा सोनिया दे दे भावें एक ही बेटी या बेटा अता कर दे। क्योंकि मेरे भाई औलादां दे नाल ही मापियां दियां बहारां हुंदियां ने, औलाद दे नाल ही मापे सदा खुश रहिंदे ने, औलाद दे सहारे ही वालिदैन सदा सुखी रहिंदे ने, औलाद दे नाल ही जनाब मापियां दे नाम रोशन हुंदे ने, औलाद दे नाल ही मापियां दे सर उच्चे हुंदे ने। लेकिन औलाद ना होए ते सारी जिंदगी वास्ते मापे दुखी बन जाते ने। दुआ फरमाओ अल्लाह मेरे समेत तमाम बे औलादा नू नेक साले और जिंदगी वाली अल्लाह औलाद नसीब फरमाए। मेरे बरादर ये गल ते कन्फर्म हो चुकी है, हकीकत है कि जिन्ना वालिदैन दे कोल औलाद नहीं हुंदी, औलाद दे मामले दे अंदर उन्हां नू दुखी होना पै जांदा है। हुण आइए जरा गौर फरमाना, बास दफा ना वालिदैन नू औलाद दी जुदाई दी वजह तो भी दुख जेड़ा है वो वेखना पै जांदा है। अब वेखो ना फिरौन बदबख्त ने ये जनाब बनी इसराइल दे बच्चियां नू कत्ल करवाना शुरू कर देता है ते हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम भी इन्हां ही अयाम दे अंदर दुनिया ते तशरीफ ले आए ने। मां पुत्र दी विलादत दी वजह तो परेशान हुंदी जा रही है कि हुणे जल्लाद आउणगे ते मेरियां अखां दे सामने मेरी हरी भरी गोद नू वीरान करके चले जाणगे। ते रब्बुल आलमीन दा कुरान इन्हां बातां दा नक्शा खिंच रहा है। अल्लाह जुल जलाल फरमांदे ने वा औहयना इला उम्मी मूसा, असां ने मूसा अलैहिस्सलाम दी मां वल वही नाज़िल फरमाई है, यानी असां ने उन्हां दे दिल दे अंदर ए बात पैदा कर देती है अन अर्ज़िही कि तू अपने पुत्र नू दुध पिलांदी रह। फाइज़ा खिफ्ती अलैहि, जिदों तेनों कोई खौफ महसूस होए, जिदों तेनों कोई डर महसूस होए, फ़अल्क़ी फिल यम्मी, अपने पुत्र नू संदूक दे अंदर पा के दरिया दे अंदर बहा देवी। वला तखाफी वला तहज़नी, ए मूसा दी मां किसे गम और खौफ अंदर मुब्तला नहीं होना। इन्ना रादू इलैकी वजाइलू मिनल मुरसलीन।
موسیٰ اسی تیرے بیٹے نو تیرے وال واپس بھی بھیج دے آنگے تے آن والے وقت دے اندر اسی رسول بھی بنا دے آنگے. ان موسیٰ علیہ السلام دی والدہ نے اسی طرح ہی کیتا, ایک صندوق بنایا تے او دے نال رسی بن دیتی ہے, دریائے نیل دے کنارے تے رہ رہیاں نے تے بچے نو دودھ پلان دیا جا رہیاں نے. جدوں کوئی خطرہ محسوس کر دیا صندوق دے اندر بچے نو پا کے رسی بن کے گھر دی پچھلی جانب دریائے نیل دے اندر صندوق نو بہا دین دیا تے جدوں خطرہ ٹل جاندا رسی کھچ کے بچے نو صندوق دے وچوں کڈ لین دیا. ایک دن انج ہویا کہ بچے نو صندوق دے اندر پا کے دریا اندر بہا دیتا تے رسی کسے چیز نال بننی بھول جاندیاں نے. یہ صندوق ہن تیردا فرعون دے محل تک پہنچ جاندا ہے. فرعون دی بیوی آسیہ دیاں نوکرانیاں نے صندوق پکڑیا تے آسیہ دے سامنے پیش کر دیتا. بی بی آسیہ نے صندوق کھولیا, کپڑا ہٹایا تے موسیٰ علیہ السلام دا حسین و جمیل خوبصورت چہرہ ویکھیا تے ویندی رہ جاندی ہے. بے اولادی دی وجہ تو بچے دی محبت دے اندر پیوست ہو کے رہ گئی تے بی بی آسیہ فرعون آندی ہے, قرۃ عین لی ولک, قرۃ عین لی ولک لا تقتلوہ. اے فرعون اس بچے نو قتل نہیں کرنا کیونکہ اے بچہ تیریاں تے میریاں اکھان دی ٹھنڈک عسیٰ ان ینفعنا او نتخذہ ولدا. بڑی امید ہے کہ اے بچہ سانو کوئی فائدہ پہنچائے گا یا پھر اسی اس بچے نو اپنا بیٹا ہی بنا لئیے. وَهُمْ لَا يَشْعُرُونَ. مگر فرعون اور او دے پیروکارانو کوئی علم نہیں سی کہ اسی اسے ہی بچے دے ہتھوں تباہ و برباد کر دیتے جاوانگے. تے ادھر حضرت موسیٰ علیہ السلام دی ماں دا دل بے چین تے بے قرار ہو رہے آئے. وَأَصْبَحَ فُؤَادُ أُمِّ مُوسَىٰ فَارِغًا. موسیٰ دا دل بے قرار تے پریشان ہو گیا. وَأَصْبَحَ فُؤَادُ أُمِّ مُوسَىٰ فَارِغًا. ماں پتر دی جدائی دے اندر دکھی بن جاندی ہے. اِن کانت لتبدی بہ. قریب سی کہ موسیٰ علیہ السلام دی ماں اپنے پتر دے بارے لوکاں دے کولوں پوچھ دی پھر دی, لولا اربتنا علی قلبہا لتکون من المؤمنین. مگر اسانے موسیٰ دی ماں دے دل نو مضبوط کر دیتا. یعنی میرے بھائی پتہ یہ چلیا کہ اولاد دی جدائی ایسی ہوندی ہے کہ والدین دکھی بن جاندے نے, اور جس وقت ایہو جہا دکھ آ جائے تے والدین نو صبر دا دامن اپنے ہاتھ دے اندر تھما کے رکھنا چاہیے ہے. دعا فرماؤ اللہ ہر والدین نو اولاد دے ہر دکھ دے کولو محفوظ فرمائے. میرے برادر آئیے ذرا ہون اگے چل دے جائیے. ویکھنا میں دسے آئے نا کہ اولاد دی جدائی دے اندر والدین جڑے نے دکھی بن جاندے نے. چند سال پہلے ساڑی گلی دے اندر ایک نوجوان یونان چلا گیا تے او جناب باپ پچھو جناب اپنے پتر دی جدائی دے اندر اینا صدمہ انہیں لے لیا, اینے صدمے اور دکھ دے اندر لاحق ہو گیا, مبتلا ہو گیا کہ دنیا تو ٹر گیا. صرف پتر دی ٹینشن دی وجہ تو, پتر دی جدائی دی وجہ تو دنیا تو چلا گیا. اس واسطے میرے بھائی یہ بھی والدین واسطے ایک بہت بڑے دکھ دا سامنا کرنا پہندا ہے. ہن آئیے ذرا غور فرمانا. اور کدی کدی والدین نو نا اولاد دا دکھ ایک صورت اندر بھی ویکھنا پہ جاندا ہے کہ اولاد تے ہوندی ہے مگر بچپن دے اندر ہی اللہ نو پیاری ہو جاندی ہے. اب ویکھو نا صحیح بخاری دے اندر موجود ہے, میرے تے
تواڈے پیر و مرشد امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دا 18 مہینیاں دا لخت جگر ابراہیم تے آمنہ دلال علیہ السلام نے اپنے بیٹے ابراہیم نو اپنے ہتھاں تے اٹھایا ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام دے ویندیاں اے بچہ دنیا تو رخصت ہو جاندا ہے میرے نبی دے ویندیاں پتر ابراہیم نے آخری سانس لئی ہے تے اللہ نو پیارا ہو جاندا ہے پیارے پیغمبر علیہ السلام نے جدو اپنے بیٹے ابراہیم نو بے جان ویکھیا تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام موسم برسات دی طرح اپنی اکھاں دے وچوں آنسو بہا رہے نے روندیاں میرے نبی فرماندے نے اے پتر ابراہیم تیری وفات دا مینوں دکھ تے بڑا اے پتر ابراہیم تیری وفات دا منو صدمہ تے بڑا ہے لیکن پتر میں اپنی زبان تو اوہی گل کہاں گا جدے نال عرش والا رب راضی ہو جائے یار کس باب دا جی نہیں کردا کہ میرا پتر میری انگلی پکڑ کے میرے نال نہ چلدا ہوئے کس باب دا جی نہیں کردا کہ میرا پتر منو ابو کہندا نہ ہوئے کس باب دا جی نہیں کردا کہ میں گھر آواں تے میرا بیٹا دوڑ کے میرے سینے دے نال نہ چمڑدا ہوئے لیکن جدو اے معصوم کلیاں بچپن دے اندر ہی مرجا جان تے ماپی دکھی بن کے زندگی گزارن تے مجبور ہو جاندے نے میرے بھائی بعض دفعہ ماپیانو اولاد دا انجوی تے دکھ ویکھنا پہ جاندا ہے نا کہ اولاد عالم شباب دے اندر قدم رکھ دیئے یا پھر جوانی دے سفر تے رواں دواں ہوندی ہے تے پیغام اجل آ جاندا ہے اے بھی ماپیاں واسطے بہت بڑے دکھ دا باعث بن جاندا ہے سان 2 ہجری نو آمنہ دلال علیہ السلام مارکہ بدر واسطے روانہ ہون لگ دینے تے میرے آقا علیہ السلام اپنے پیارے دماد حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ اپنے کول بلا کے فرماندے نے اے پیارے عثمان میری بیٹی رقیہ تے تیری بیوی رقیہ او حالت مرغ دے اندر یعنی بیماری دے اندر مبتلا ہے اے پیارے عثمان اسی مارکہ بدر واسطے جا رہے ہیں تسی میری بیٹی دی ایتھے مدینے دے اندر رہ کے دیکھ بھال کرو اللہ تو انو جہاد دا اجر بھی عطا کرے گا تے مال غنیمت دے وچوں تو انو بغیر جنگ دے حصہ بھی ملے گا میرے پاک پیغمبر علیہ السلام ان مارکہ بدر واسطے میدان بدر دے اندر تشریف لے جاندے نے میدان بدر دے اندر رب العالمین نے مسلمانانو فتح جیسی عظیم نعمت دے نال ہم کنار فرمایا جگان دے پیر علیہ السلام مدینہ طیبہ وال تشریف لے آ رہے نے اجے میرے نبی رستے دے اندر ہی نے اجے میرے نبی مدینے نہیں پہنچے تے میرے نبی دی پیاری لخت جگر سیدہ رقیہ دنیا تو رخصت ہو جاندیاں نے کائنات دے امام پیغمبر علیہ السلام این اس وقت مدینے پہنچے کہ جدو بیٹی رقیہ دی قبر تے مٹی پائی جا رہی سی میرے نبی سیدہ رقیہ دی قبر نو ویندے نے تے میرے نبی اپنیاں اکھاں دے وچوں آنسو باندے جا رہے نے یار کس باب دا جی نہیں کردا کہ میں اپنی بیٹی دے نال آخری ویلے او دے نال دل دیاں گلاں کر لواں لیکن میرے نبی دے مقدر دے اندر ہی اے چیز لکھی سی کہ میرے نبی نو آخری ویلے بیٹی دا دیدار کرنا بھی نصیب نہیں ہویا میرے پاک پیغمبر علیہ السلام اجے بیٹی رقیہ دی وفات دا دکھ نہیں سی بھولیا تے سن 8 ہجری نو
اپنی بڑی بیٹی سیدہ زینب دی وفات دا میرے نبی نو دکھ ویکھنا پہ گیا اجے سیدہ زینب دی وفات دا زخم نہیں سی مٹیا تے 1 سال دے بعد سن 9 ہجری نو اپنی تیسری لخت جگر سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا دی وفات نے میرے نبی نو دکھی کر کے رکھ دیتا اور ویرا اس دکھ دا تے اونا والدین نو تے پتا ہے نا کہ جنہ دیاں جوان اولاداں دنیا تو ٹر جاندیاں نے اللہ دی قسم جوان اولاد دی وفات دا دکھ ماں پیاں نو ایسا دکھی کر کے جگ رکھ کے چلا جاندا ہے کہ بڑھے والدین دی کمر ٹوٹ جاندی ہے شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ دا جوان پتر اچانک ایک حادثے دے اندر فوت ہو گیا تے پتر دیاں بوٹیاں اکٹھیاں کر کے جنازہ پڑھایا تے شیخ القرآن نے اس وقت کپ کپاندی اور لڑکھراندی ہوئی زبان تو آکھیا سی ایتھوں ٹرن جنازے گبروان دے ایتھوں ٹرن جنازے گبروان دے گل پین لباس فقیران دا پٹرے تے لیران جسم دیاں پٹرے تے لیران جسم دیاں بس رہے نشان سریران دا اے موت آندی دس دی سبنانو اے موت آندی دس دی سبنانو پھر بن دی کعب نیرے دا ایتھوں رونا پوے شہزادے آنو ایتھے رونا پوے شہزادے آنو ایتھے مندئی حال وزیران دا تدبیران دے چارے نہیں چل دے تدبیران دے چارے نہیں چل دے جدوں تیر وجے تقدیران دا میم موت دی آگے ہوا وگی لوگوں وس دے شہر ویران ہو گئے الو بول دینے سنیا بیٹھ کاتے الو بول دینے سنیا بیٹھ کاتے خالی بندیاں باج مکان ہو گئے جنہ باغان دے گئے نے ٹور مالی اوہ جنہ باغان دے گئے نے ٹور مالی او سوک کے ٹنگراں وانگ ہو گئے پتر جنہ دے نہیں جہان ہوتے گم اونا دے نام و نشان ہو گئے اس واسطے میرے بھائی اولاد جیڑی مرضی عمر دے اندر فوت ہو جائے ماں پیانو دکھی کر کے چلی جاندی ہے اور بعض دفعہ نا ماں پہ اپنی اولاد دی نافرمانی دی وجہ تو بھی دکھی ہو جاندے نے اولاد گل نہ مننے تے ماں پہ آندے نے اے دے نالو تو جمدہ ہی نہ تے چنگا سی تو جمدے ہی مر کے ہونے گیا تو او دو ہی مر جاندہ تے آج سانو تیرا اے دکھ نہ ویکھنا پہندہ اور بعض دفعہ اولاد دی نافرمانی دی وجہ تو والدین در در تے تکے کھان تے مجبور ہو جاندے نے بر الوالدین مکتبہ دارالسلام دی کتاب ہے او دے اندر ایک واقعہ تحریر ہے کہ ایک خاتون نے ایک بچے نو جنم دیتا تے چند دنہ دے بعد ہی او دا شوہر دنیا تو چلا گیا ان اس خاتون نے پکا ارادہ کر لے آئے کہ میں اگو دوسرا نکاح نہیں کروانا بلکہ میں اپنے اس بچے دے سر تے زندگی گزارنی ہے وقت بڑا تیزی دے نال گزردا جا رہا ہے بچہ چلن پھرن دے قابل ہو گیا کچھ اور وقت گزریا آج بچہ پہلے دن سکول چلا گیا چند سالاں دے بعد اس بچے نے پرائمری کلاس جیڑی یہ پاس کر لئیے 5 جماعتاں انہیں پڑھ لئیاں نے پھر چند
عرصے دے بعد ایدہ میٹرک بھی کلیئر ہو جاندہ ہے، کچھ اور وقت گزریا تے کالج دے وچوں ڈگری حاصل کر لیندہ ہے۔ اللہ اچھے نمبران دی وجہ تو سرکاری طور دے بیرون ملک دے اندر تعلیم حاصل کرن دی آفر آ چکی ہے۔ آخر کار او دن بھی آیا کہ پتر تعلیم حاصل کرنے واسطے بیرون ملک دے اندر چلا جاندہ ہے۔ 6 سال دے بعد پی ایچ ڈی دی ڈگری حاصل کر کے اپنے گھر واپس آیا۔ اعلیٰ تعلیم یافتہ ہون دی وجہ تو اچھی خاصی تنخواہ والی نوکری بھی مل جاندی ہے۔ پھر نوکری ملن دے تھوڑے عرصے دے بعد عالی شان بنگلہ بھی خرید لیندہ ہے۔ ایک دن ماں آندی ہے، اے میرے پتر، ایک میں تیرے واسطے بڑی خوبصورت سلیقہ شعار میں تیرے واسطے لڑکی لبی ہے، میں تیرا او دے نال نکاح کرنا چاہنی ہاں۔ آندہ ہے امی جان اجے قادی لوڑ ہے، کوئی نہیں شادی کر لوانگے، نکاح کر لوانگے۔ اس بدبخت بیٹے نے ماں دی خواہش نو ٹھکرا دیتا تے ایک ایسی غرور والی عورت دے نال انہیں نکاح کر لیا کہ جیڑی اس لڑکے دی ماں نو نخوت اور حقارت دی نگاہ دے نال ویندی ہے، لیکن ماں اپنے دل دے اندر ہی اپنے بہو دے دکھ جیڑی ہے سمائی جاندی ہے۔ صرف اپنے بیٹے نو اس واسطے نہیں دس دیے کہ کتے گھر دا ماحول میری وجہ تو خراب نہ ہو جائے۔ ایک دن دوپہر دا وقت ہے تے ایدہ بیٹا آفس دے وچوں اچانک ہی دوپہر دے وقت گھر آیا، ویکھیا کہ ماں جڑی ہے او غسل خانے دے اندر خود ہی اپنے کپڑے دھو رہی ہے۔ تے اے بیٹا جڑا اپنی بیوی دی محبت دے اندر بالکل ہی اندھا تے پاگل ہو چکے آئے، ہن ماں دیاں ساریاں محبتاں تے شفقتاں نو پلا بیٹھا ہے۔ جیڑیاں محبتاں ماں دے نال پہلے کردہ سی، ہون اے دے اندر او چیز ہی نظر نہیں آ رہی۔ دل بیوی دی محبت دی وجہ تو دل ایدہ سخت ہو چکے آئے۔ آگے ویندہ ہے کہ ماں غسل خانے دے اندر اپنے کپڑے آپ ہی دھو رہی ہے۔ غسل خانے دے دروازے تے کھڑا ہو کے آندہ ہے، اے امی میں اچانک اس واسطے آیا ہوں کہ آج میری بیوی دیاں سہیلیاں کھانے واسطے آ رہیاں نے، امی میریاں سہیلیاں دا استقبال کرنے واسطے کوئی اچھا جیا سوٹ پہن لے آجے۔ اور دوسری گل اے وے کہ جتھے میری بیوی دیاں سہیلیاں نے بیٹھنا ہے اس جگہ تے تسی نہیں جانا۔ مانو اپنے کنہ تے یقین ہی نہیں آ رہا کہ اے یو میرا بیٹا ہے کہ جی خاطر میں انہیں دکھ برداشت کر کے انی آلہ میں انہوں تعلیم دلوائی ہے۔ آج اس میری محنت دا آ میرے نال سلوک کر رہا ہے۔ ماں دا دل جیڑا ہے پاش ہو جاندہ ہے۔ ماں نے ایک شاپر دے اندر اپنے کپڑے پا لینے، باہر نکل کے اپنے بیٹے دے بنگلے وال الوداعی نظر مار دیئے تے خیر باد کہہ کے ٹر جان دیئے۔ اس بدبخت نو کوئی پتہ نہیں میری ماں گھروں چلی گئی ہے، چلو میں اپنی ماں نو تلاش کر لواں۔ بیوی دی محبت پیچھے لگ کے ماں نو بھلا بیٹھا ہے۔ کئی مہینے گزر چکے نے، اللہ دا کرنا ایسا ہویا کہ اس اعلیٰ تعلیم یافتہ افسر صاحب نو کوئی ایسی بیماری لاحق ہو جاندی ہے کہ جس بیماری دا پتہ ہی کوئی نہیں چلدا پیا۔ کلینکاں دے کولو ڈاکٹراں دے کولو علاج کروا رہے نے، ہسپتالاں دے وچوں بھی علاج کروائے نے، لیکن کوئی پتہ نہیں چل رہا کہ بیماری کی ہے۔ اللہ بالآخر ڈاکٹراں نے کہہ دیتا کہ اینو گھر لے جاؤ، ایدی بیوی نو کہہ دیتا اینو گھر لے جاؤ، ایدی کوئی دیکھ بھال جا کے کرو۔ اللہ نو منظور ہویا تے آپ ہی ٹھیک ہو جائے گا۔ ایدی بیوی اپنے گھر لے آندی ہے، اپنے خاوند دا تھوڑا جہا خیال رکھ دیے۔ اللہ دا کرنا ایسا ہویا کہ بیماری جیڑی ہے او جان چھڈن دا نام ہی نہیں لے رہی ہے۔ گھر دے برتن جیڑے نے ایتھوں تک وچ
वेचन दी नौबत आ गई है, जिहड़ी जमा पूंजी सी वो भी खत्म हो गई है, घर दियां चीज़ां जिहड़ियां ने वेचनियां शुरू कर दित्तियां ने। हुण जदों हर पासेओं ही ये आदमी खाली हो जाता है, इहदी बीवी जिहड़ी है वो भी बेसबरी दा मुजाहरा कर दी है, आंदी है अज तक मैनू तेरे घर आन के मैनू तेरे घरों सुख दा साह ही नहीं लभ्या, मैनू ते तेरे घर दे अंदर दुख ही दुख लभे ने। लै अज फैसला कर लै, अज मैं फैसला कर लिया ते तू ही फैसला कर लै, मैनू हुणे इसे वेले ही तेरे कोलों तलाक चाहिदी है। इस आदमी नू अपनी बीवी दियां गल्लां ते यकीन ही नहीं आ रहा कि जिदे पिछे मैं इन्नी खेच आनी है, जिदे पिछे मैं इन्ना कुछ कीता है, ये अज मैनू कह की रही है। इस आदमी ने जल्दी दे नाल तलाक वाले कागज तैयार करवाए ने, तलाक दे के ते भेज दिता है। हुण इतने बड़े बंगले दे अंदर कल्ला ही रह रहा है, कोई इनू पुछन गिछन वाला नहीं, ते इनू इस मौके ते इनू इहदी ओ मां याद आ जांदी है। इन्हें सोचिया मेरी मां भी ते है ना, हुण पछतांदा पिया है, अपने आप नू मलामत पिया करदा है कि मैं कर की बैठा वां। मां दी हुण इनू ममता सता रही है, मां दियां मुहब्बतां इनू याद आ रही ने, मां दियां शफकतां इनू याद आ रही ने। ये हालत बीमारी दे अंदर ही हुण अपनी मां नू तलाश करन वास्ते टुर पैंदा है, गलियां बाजारां दे अंदर मां नू लभदा फिरदा है। ये जनाब गली कूचे दे अंदर मां पिया करदा है, लेकिन इनू मां नजर नहीं आ रही है। अचानक ही मगरब दे टाइम नमाज पढ़न वास्ते, शाम दी नमाज पढ़न वास्ते एक मस्जिद दे अंदर चला जांदा है। नमाज पढ़न दे बाद ये मस्जिद चो बाहर निकलन लगदा है, ते मस्जिद दे दरवाजे ते इन्हें वेखिया कि एक वडेरी माई है, उन्हें हाथ दे अंदर कशकोल पकड़ी है ते लोगां दे कोलों मंगदी पई है। इन्हें गहरी निगाह दे नाल वेखिया ये कोई आम बीबी ते नहीं, ये ते मेरी सगी मां है। इन्हें मां नू इस हालत दे अंदर वेखिया ते पैरां थल्लों जमीन निकल जांदी है, जल्दी दे नाल मां दे कदमां दे विच डिग पैंदा है, रोई जा रहा है, मां दे कोलों माफिया मंगदा जा रहा है और नाल अपनी मां नू अपने घर ले जा रहा है, नाले अगे अगे टुरदा पिया है ते नाले बुलंद आवाज दे नाल आंदा है, लानत ऐसी बीवी बेवफा बीवी थे कि जिन्ने मैनू मां जैसी अजीम हस्ती तो जुदा कर दिता। लानत मेरी PhD दी डिग्री ते जिन्ने मेरे दिल चो मां दी मुहब्बत नू कड़ दिता। लानत मेरे बंगले ते जिन्ने मैनू मां दी शफकत दे कोलों महरूम कर दिता। लोगों लानत मेरी ज्यादा तनख्वाह ते कि जिस तनख्वाह ने मैनू मां तो बेगाना कर दिता, अपनी मां नू अपने घर ले जांदा है, मां दे कोलों माफिया मंगदा पिया है, तरले पिया करदा है। ते मां ने जदों वेखिया मेरा पुत्र इन्नियां माफिया मंगदा पिया है, ते मां ने शफकत दे नाल प्यार दे नाल अपने पुत्र दे सिर ते हाथ फेरिया ते नाल ही आंदी है, पुत्र अज तक मैनू तेरे कोलों मुसीबत कोई मिली कोई नहीं गई, पुत्र अज तक मैनू तेरे वल्लों कोई दुख वेखना नसीब नहीं होया। मेरे भाई मैं दसना ये चाहना वा कि बाज दफा वालिदैन मापिया नो औलाद दी नाफरमानी दी वजह तो भी दुख वेखना पै जांदा है। और आइए जरा गौर फरमांदे जाना, बाज दफा वालिदैन जेड़े ने औलाद दे गुम होने दी वजह तो भी दुखी बन जाते ने। हजरत जनाबे यूसुफ अलैहिस्सलातो वस्सलाम नू वेख लो, हजरत यकूब अलैहिस्सलातो वस्सलाम नू वेख लो कि जनाब बेटा यूसुफ गुम हो गया है ते पुत्र दी जुदाई दे अंदर जनाब इतने गमज़दा और इतने दुखी बन चुके ने कि जनाब अपनी अखां दी बिनाई गवा बैठे ने, रो रो के पुत्र दे गम गुम होने दा इतना ज्यादा इन्हां नू अफसोस है। मेरे भाई औलाद मर जाए ते मापिया नो
صبر مل جاندہ ہے، لیکن اولاد گم ہو جائے تے ساری زندگی والدین جیڑے نے او اولاد دی جدائی دے اندر، اولاد دے گم ہون دے اندر طرف دے رہندے نے تے طرف دے رہندے نے۔ جناب یوسف علیہ السلام نو بھائیاں نے خوہ وچ سٹ دیتا ہے تے رات دے وقت بھائی روندے روندے ہوئے آئے تے آ کے آندے کی نے، آندے نے قالو یا ابانا انا ذہبنا نستبقو، اے ساڈے ابو جان دراصل ہویا اے وے کہ اسی ایک دوسرے نالوں اگے بڑھ کے نس رہے سا، وَتَرَكْنَا يُوسُفَ عِنْدَ مَتَاعِنَا، تے اسی یوسف نو اپنے سامان دے کول چھڑ کے اسی دور نکل گئے۔ فَأَكَلَهُ الذِّئْبُ، بغیاڑ آیا تے یوسف نو کھا کے چلا گیا۔ وَمَا أَنْتَ بِمُؤْمِنٍ لَنَا وَلَوْ كُنَّا صَادِقِينَ۔ ابو جی اسی اپنی گل دے اندر ہے سچے مگر تسی یقین نہیں دے کرنا۔ وَجَاءُوا عَلَىٰ قَمِيصِهِ بِدَمٍ كَاذِبٍ، قمیض نو جھوٹا خون لگا کے تے لے آندے نے مگر قمیض نو پھاڑنا بھول جاندے نے۔ ابو جی اگر تانوں ساڈی زبان تے یقین نہیں آ رہا تے آ یوسف دی قمیض یوسف دے خون نال رنگین ہوئی ویخ لو۔ بنی اسرائیلی روایت دے مطابق باب یعقوب علیہ السلام نے قمیض ویکھی تے ساری حقیقت سمجھ کے فرماندے نے، اوے میرے او بیٹے او منو اے تے دسو یوسف نو بغیاڑ نے کھادا ہے تے یوسف دی قمیض لیرا لیرا کے او نہیں ہوئی، یوسف دی قمیض جیڑی ہے او لیرا لیرا ہندی نظر کے او نہیں آ رہی ہے۔ اگر یوسف نو تو آڈے بقول بغیار نے لقمہ اجل بنا لے آئے تے پھر یوسف دی قمیض صحیح سلامت نظر کیوں آ رہی ہے؟ ایدہ مطلب ہے کہ یوسف نو کھان تو پہلا بغیار نے بڑے عدب دے نال بڑے احترام دے نال یوسف پتر دی قمیض اتار کے تے رکھ دیتی سی، لیکن یاد رکھے آجے یوسف دی قمیض چیخ چیخ کے کہہ رہی ہے کہ تسی ضرور یوسف دے نال کوئی زیادتی کیتی ہے، تسی کہو بغیاڑاں کھادا، تسی کہو بغیاڑاں کھادا، یوسف بدر منیرہ کیویں سلامت رہ گیا کڑتا کیوں نہ ہویا لیرا، جس بغیاڑ یوسف نو کھادا، جس بغیاڑ یوسف نو کھادا لہو اس دا پیتا، کرتے دا کس کارن اس نے ادب زیادہ کیتا، تن یوسف دے زخم نہ لایا، تن یوسف دے زخم نہ لایا، وچ خاک رلایا، لا کر کرتا لا کر کرتا جے لے گیا زندہ، پھر کس رنگ چڑھایا، او بغیاڑ تو ساڑے نالوں نکلیا بہت نیارا، کڑتے دا بے ادب نہ ہویا تے یوسف کھا گیا سارا، قال بل سولت لکم انفسکم امرا، حقیقت ہے کہ تسی اپنے کولوں ہی کہانی بنا کے لے آئے ہو، فصبر جمیل، تو اڈی اس سازش تے میں صبر ہی کرانگا، واللہ المستعان علی ما تصفون، جو
तुसी आंदे पे हो मैं ओदे बारे अल्लाह दे कोलों मदद मंगना पिया वां ते बेटे दी जुदाई दे अंदर होया कि वबयज़्ज़त अयनाहु मिनल हुस्न फहुव कज़ीम यूसुफ दी जुदाई दे अंदर अखां सफेद हो गई ने जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम नो एक खूह दे अंदर सुट के आ गए ने ते रब्बुल आलमीन दियां मर्जियां वक्त गुजरदा जा रहा है अज वक्त इंजदा आ गया है कि नबी यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम नो अल्लाह ने मिस्र दे अंदर इज्जतां अता फरमा दित्तियां ने इज्जतां दे नाल वकार दे नाल शरफ अता फरमा देता है अल्लाह जुल जलाल वली कराम दा कुरान की ऐलान फरमा रहा कई साल गुजर गए ने ना हजरत जनाब याकूब अलैहिस्सलातु वस्सलाम दे बेटे जेड़े ने हजरत याकूब अलैहिस्सलाम अपने बेटे अनु आंदे ने ए मेरे पुत्रो पता चले आए कि अजीज़े मिस्र जेड़ा मिस्र दा बादशाह है मुख्तलिफ इलाकियां चो लोग ओदे कोल जा रहे ने ते ओदे कोलों गल्ला खरीद के ले आ रहे ने प्यारे याकूब अलैहिस्सलातु वस्सलाम अपने बेटे अनु आंदे ने ओए मेरे ओ बेटे ओ पता चले आए मुल्क मिस्र दा हाकम पैसियां दे इवज गल्ला फरोख्त कर रहा है लिहाजा तुसी भी हाकम मिस्र कोल गल्ला खरीद के ले आओ उन्हें 9 दे 9 पाई जेड़े ने बाप दे हुक्म दे मुताबिक केनान चो चलदे गल्ला लैन वास्ते मुल्क मिस्र दे अंदर आ जांदे ने ते जदों आए उदों होया कि वजा इखवतु यूसुफ फदखलू अलैहि बरादरा ने यूसुफ गल्ला लैन वास्ते यूसुफ अलैहिस्सलाम दे कोल आए फअरफहुम व हुम लहू मुनकिरून जनाब मूसा अलैहिस्सलातु वस्सलाम ने अपने इन्हां 9 दे 9 पाइयां नूं पहचान लिया अल्लाह फरमांदे ने व हुम लहू मुनकिरून मगर यूसुफ अलैहिस्सलाम दे भाई इन्हां नूं पहचान ना सके कई सालों दे बाद भाइयों दे चेहरे नूं जनाब यूसुफ अलैहिस्सलाम ने वेखिया होएगा ते अपने आप ते इन्हां नूं होण वाला जुल्म याद आ गया होएगा प्यारे यूसुफ अलैहिस्सलाम फरमांदे ने ओए तुसी कौन हो ते कित्थों आए हो आंदे ने असी कनान दे रहन वाले हैं एक बाप दे 12 बेटे हैं एक जंगल दे अंदर गुम हो गया है दूसरा बाप दे कोल बिन्यामीन जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम ने इन्हां नूं खूब खिलाया पिलाया और नाल आखिया अगो बिन्यामीन नूं नाल लैके आओगे ते तुहानूं गल्ला मिलेगा वरना नहीं मिलेगा उन्हें खुशी खुशी कनान आए बाप दे सामने बोरियां दे मुंह खोले ते विचों गल्ले दे नाल पैसे भी निकल आए और हाकम मिस्र दे मुतालिक बड़ियां बाप दे सामने तारीफां दे पुल बनदे पए ने आंदे ने अब्बा जान हाकम मिस्र ने यह भी आखिया सी अगली दफा अगर तुसी बिन्यामीन नूं अपने नाल लैके आओगे ते गल्ला भी तुहानूं फेर ही मिलेगा अगर नहीं ले आओगे ते गल्ला भी तुहानूं नहीं मिलेगा बाप आंदा है ना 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 पुत्रो ये ते नहीं जे हो सकदा अगे मैं यूसुफ नूं तुहाडे नाल भेज के अज तक यूसुफ दी जुदाई दे अंदर मैं दुखी बन चुकिया वां उन्हें कि मेरे कोल बिन्यामीन है ते बिन्यामीन नूं मैं तुहाडे नाल नहीं भेज सकदा बिल आखिर बेटियां दा इसरार बाप दे इनकार से गालिब आ जांदा है अगली दफा जान लग्या बिन्यामीन नूं भी नाल लै गए ते जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम बिन्यामीन नूं अलैदगी अंदर आंदे ने इन्नी आना अखूका फला तबताइस बिमा कानू यामलून ए
کہ بنیامین میں تیرا بھائی یوسف ہاں، تو غم نہ کر، میں تینوں اپنے کول رکھن دے اہتمام کرنا وا، تو انہاں نو اس معاملے دے بارے کوئی آگاہی نہیں دینی۔ ان جناب یوسف علیہ السلام نے بنیامین نو اپنے کول رکھن واسطے بنیامین دے بورے اندر پیالہ ڈلوا دیتا تاکہ اے ویکھ سکن کہ بنیامین نے چوری کیتی ہے۔ پھر چوری ثابت ہون دے بعد بنیامین نو گرفتار کر کے اپنے کول رکھ سکے گا۔ اسی طرح ہی ہویا، بنیامین دے بورے دے وچوں پیالہ جڑا ہے برآمد ہو جاندہ ہے، تے سارے پائی آندے نے این یسرق فقد سرق اخ لہ من قبل۔ اے حاکم مصر، اگر بنیامین نے چوری کیتی ہے تے اس تو پہلا اے دے پائی یوسف نے بھی چوری کیتی سی۔ حضرت یوسف علیہ السلام نے جدو ایک گل سنی نا تے دل دے اندر آندے نے کہ اجے بھی میرے متعلق اپنے دل دے اندر کیسیاں باتاں رکھ دے پے نے کہ حالاں میں چوری نہیں سی کیتی۔ انہیں سال گزرن دے بعد اج بھی کہہ رہے ہیں کہ دے بھائی یوسف نے چوری کیتی سی۔ جناب یوسف علیہ السلام نے سنیا تے دل دکھی ہو گیا کہ اے اجے بھی الزام لگان تو باز نہیں آ رہے۔ اللہ فرماندے نے فَأَسَرَّهَا يُوسُفُ فِي نَفْسِهِ، مگر نبی یوسف علیہ السلام نے انہاں دی اس گل نو اپنے دل دے اندر چھپا کے رکھیا۔ ان ترلے منتاں تے سماجتاں کر رہے نے، آندے نے اے والی مصر بنیامین نو چھڑ دے، تیرا ساڈے تے بڑا احسان ہوئے گا، ساڈا باپ تے پہلے ہی اینو ساڈے نال نہیں سی بھیج رہا، ساڈے باپ نو تے اجے یوسف دی جدائی دا صدمہ نہیں بھلیا، تے بنیامین دی جدائی نے تے باپ نو اور غم دے اندر نڈحال کر دینا ہے۔ اے والی مصر ساڈے جو کسے ہور نو اپنے کول رکھ لو، بنیامین نو آزاد کر دیو۔ تے آندے کینے اے حاکم مصر ساڈے باپ دی حالت اے وے، بڑا ضعیف نہایت بڑھرا، اس دا باپ نبینا غم دل کے ریا آجز کیتا، او محبوب نگینا جے تسا قید رکھایا اس نو، سن کر اتنا حالا ختم حیاتی ہو سی اس دی، ختم حیاتی ہو سی اس دی، پیوے اجل پیالہ۔ اے والی مصر اس دے پارور بھی مرسن سبنا عرض سنائی، اس دے بدلے ساڈے وچو قید رکھو ایک بائی۔ انہاں دے ترلے تے منتاں جیڑیاں نے کسے بھی کم نہیں آ رہی ہیں۔ بنیامین دے بغیر ایک کنعان دے وچوں واپس اپنے گھر چلے جاندے نے۔ باپ نو حقیقت تو جا کے آگاہ کیتا، باپ نے سنیا تے اور زیادہ غم دے اندر نڈحال ہو گیا۔ ان جناب یعقوب علیہ السلام آندے نے، اوے پترو تہاڈی تے حاکم مصر نے گل منی کوئی نہیں، چلو میں ہی کوئی ترلا کر لینا وا، ہو سکتا ہے کہ انہوں میرے حال تے ترس آ جاوے۔ ایک خط دے کے بیٹے انہوں مصر روانہ کیتا، خط جناب یوسف علیہ السلام نے کھول کے اجے پڑھنا شروع ہی کیتا ہے تے اکھاں جو موسم برسات دی طرح آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے۔ تے خط دے اوپر لکھیا کیے، میں فرزند اسحاق نبی دا جس دی شان اچیری، ابراہیم خلیل ربانا جد مبارک میری، پڑھ
بسم اللہ اس تھی پیچھے، پڑھ بسم اللہ اس تھی پیچھے، لکھا سلام تو سانو اے شام ملک مصر دے والے، تیرا یاد نہیں نام او سانو، تے لکھ دے کین اول یوسف دل بر سونا، اکھاں دی روشنائی، کھیڈن گیا نہ مڑ کر آیا، خبر نہ لگی کائی، جنگل وچ بغیاڑا کھادا، سوہنا دل بر جانی، کڑتا اس دا خون دا پریا، ساڑے کول نشانی، جو کچھ اس دے بوری وچوں نکلے مال تو ساڑا، اے کم بنیامین نہیں کیتا، اے یقین او ساڑا، اگئی درد فراق یوسف دے، اگئی درد فراق یوسف دے، حدوں پار لنگایا، تساں دوبارہ بالدی اتے، غمہ دا بالن پایا، خط پڑھن دے بعد جناب یوسف علیہ السلام نے راز کھول دیتا ہے تے اپنے بھائیوں نو مخاطب ہو کے آندے نے، حَلْ عَلِمْتُمْ مَا فَعَلْتُمْ بِيُوسُفَ وَأَخِيهِ إِذْ أَنْتُمْ جَاعِلُونَ، اوے توانو پتہ ہے کہ تسی یوسف اور او دے بھائیاں دے نال کی سلوک کیتا سی، بھائی یوسف دا نام سن دے نے تے ایک دوسرے دے چہرے وال ویکھن لگ پیندے نے، تے غور دے نال جناب یوسف علیہ السلام نو ویندے نے، تے آندے نے اِنَّکَ لَأَنْتَ یوسف، اِنَّکَ لَأَنْتَ یوسف، آندے نے کیا تو ہی کتے یوسف تے نہیں، تے جناب یوسف علیہ السلام فرماندے نے، انا یوسف وَهَذَا أَخِي، ہاں میں یوسف ہاں تے آپ بنیامین میرا سکا بھائی ہے، میرے بھائی ساری گفتگو دے وچوں حاصل اے ہویا ہے کہ ماں پیانوں بعض دفعہ اولاد دے معاملے دے اندر طرح طرح دے دکھ جڑے نے ویکھنے پہ جاندے نے، کہ تے اولاد دی نہ ہون دی وجہ تو ماں پہ دکھی بن جاندے نے، کہ تے اولاد دے بچپن دے اندر ہی فوت ہون دی وجہ تو ماں پیانوں دکھان دا سامنا کرنا پہ جاندہ ہے، کہ تے جوان اولاد دے دکھ دی وجہ تو ماں پہ ساری عمر ہی دکھان دے اندر ہی لنگا دیندے نے، کدی کدی والدین جڑے نے اپنے بچیاں دی نافرمانی دی وجہ تو بھی دکھی ہو جاندے نے، اور کدی کدی والدین جڑے نے اپنے اولاد دے گم ہون دی وجہ تو بھی دکھی ہو جاندے نے۔ اللہ دے کولو دعا ہے اللہ ہر والدین نو ہر اولاد دے دکھ دے کولو محفوظ فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔